الحمد لله وكفى وسلام على عباده الذين اصطفى. شهادة أن لا إله إلا الله وحده لا شريك له، ونشهد أن سيدنا عبده ورسوله. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله أيام معدودات. قال الله تبارك وتعالى في كلام آخر: وقضى ربك وبالوالدين إحسانا إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. ہے قرآن نورانی شیشہ تے رب دا راہ وکھاوے، جیڑا اس تے عمل کماوے او جنت جاہی پاوے. دلا غافل نہ ہو یکدم، یہ دنیا چھوڑ جانا ہے، بغیچے چھوڑ کر خالی زمین اندر سمانا ہے،
बगीचे छोड़ कर खाली जमीन अंदर समाना है। اللهم صل على سيدنا ومولانا محمد وعلى آل سيدنا ومولانا محمد وبارك وسلم ثم صل عليه جنہ حضرات درود شریف پڑھ لیا ہے باہر والے حضرات خصوصا اندر تشریف لے آوے جڑے درود دے منکر انہوں نے پیچھے بیٹھے رہن جنہ درود پڑھ لیا ہے وہ اگے اگے تشریف لے آوے اللہ رحم قاری محمد سلیم صاحب مدد ذلہ العالی اور اساڑے محترم بھائی محمد مسکین صاحب انا میں عاجز فقیر نو حکم دیتا ہے تساں سارے حضرات نال ملاقات کرن دا سارے حضرات محبت نال درد دل دے نال دعا فرماؤ اللہ تعالیٰ آج تہاڈی اور میری ملاقات محض اپنی رضا واسطے اپنی دربار مولا دے اندر قبول اور منظور فرمائے میں عاجل واسطے دعا فرماؤ کہ مینو اللہ پاک صحیح صحیح اور سچ سچ تے حق حق تے پک پک بیان کر سکنے دی سمجھا سکنے دی توفیق عطا فرمائے پھر تہانو اور مینو رل مل کے عمل کرن دی توفیق عطا فرمائے رات نو حضرت مولانا محمد سلیم صاحب مدد ذلہ العالی نے بہت سارے عنوان ٹیلی فون تے میرے ذمہ لائے نا بھائی اے سارے عنوان بیان کرنے نا میرا خیال ہے بھائی میں ساری زندگی لگا رہاں تے ایک عنوان جڑا مدینے پاک تو آیا ہے اس دا بھی حق میں ادا نہیں کر سکتا بہرحال تسا دعا فرماؤ جڑے مضمون ایک دو تواڑی خدمت دے اندر بیان کرنے نا اللہ تعالیٰ اسانو سنن تو بعد او منن دی توفیق عطا فرمائے پھر اس دے عمل کرن دی توفیق عطا فرمائے آج ہر انسان نو دنیا دا فکر ہے دولت دا فکر ہے زمین دا فکر ہے سونے چاندی دا فکر ہے آلہ لباس پاون دا فکر ہے آلہ محل اور ماڑی تے مکان بناون دا فکر ہے لیکن اس آج دے انسان نو اگر فکر نہیں تو اس کوٹھی دا اور اس محل دا فکر نہیں جس محل دے اندر ہنیرا ہی ہنیرا ہونا ہے اور اس ہنیرے دے اندر نہ اس دے نال ادا پتر وجنا ہے نہ بھرا وجنا ہے نہ باپ وجنا ہے نہ کسے دوست وجنا ہے نہ کسے یار وجنا ہے اس ہکلیا اس کالی کوٹھی اور کالی قبر دے اندر جا کے تے رونا ہے اس دا فکر نہیں جے اگر اس قبر دا فکر ہوئے ہا گل سمجھ آ رہی نہیں ہاتھ کھڑا کرو جڑا سمجھ نہیں آ رہی ماشاءاللہ جاگ دے پیو سارے آپ کو الحمدللہ
آج میں جتھے جانا نا تقریر واسطے ساتھی آخنے مولانا فکر آخرت دے بارے گل ہونی چاہیے. آج ہر انسان دنیا دا فکر ہے لیکن آخو نہ اس قبر دا فکر. بولو اچا بولو. نہیں آج اس انسان نو کدے قبر دا فکر ہویا تے اذان سن کے کدے نماز نہ چھوڑیا. کدے اس انسان نو قبر دا فکر ہویا تے کدے قرآن غلافاں دے اندر رکھ کے آلے دے اندر جالے نہ چڑواوے. ہاں کدے آج اس انسان نو قبر دا فکر ہویا تے اے اللہ دی توحید دے کول کنڈ نہ کرے. ہاں جے آج اس انسان نو کدے فکر ہویا تے کسے دی بھین دے تے غلط نگاہ نہ پاوے. ہاں اگر اس انسان نو اجر فکر ہوے ہا تے اے دے ویڑے دے اندر سود ال حرام نہ آوے. ہا جے کدے اس انسان نو فکر ہوے ہا تا اج دا انسان جوا نہ کھیڈے. ہا جے اج دے انسان نو قبر دا فکر ہوے ہا تے اے شراب دی محفل دے اندر نہ بیٹھے. ہا اج اگر اس انسان نو فکر ہوے ہا تے اے دی زندگی خدا دے دروازے تے گزرے. ہا رات خدا دے مصلے تے گزرے. ہاں اور زبان اے دی جڑی اے ساری زندگی قرآن پڑھ دے دے نال گزرے. ہاں کہہ دے الحمدللہ سارے آکھو سبحان اللہ. آج کدے اس نو قبر دا فکر ہوے ہاں تے اس انسان دے چہرے تے محمد پاک دی سنت دا باغ ہوے ہاں. آج اس انسان نو کدے فکر ہوے ہاں تے اے دے سر تے محمد پاک علی پگ ہوے ہا. سگریٹ دی بجائے اے دے ہاتھ دے اندر مسواک ہوے ہا. اور جڑ ویلے اے دنیا تو جا رہے ہوے ہا دنیا روتی پئی ہوے ہا تے خدا عرش مولا تو اعلان کر کے آکھے ہا سلام علی. پر میں سمیت اس انسان نے اس دی فکر کی تھی. بولو نہیں تے اللہ کیڈا مہربان ہے کیڈا غفور الرحیم ہے تے آپ قرآن پاک میں چکھدا ہے جڑے احسانات میں اس امت تے کیتن ایہو جے احسانات میں سابقہ امتاں تے بولو نا نہیں کیتے. اللہ فرماندے ہیں میں انہاں نوں اپنا سونا حبیب محمد مصطفی حبیب کبریا رحمت للعالمین مراد المشتاقین شفیع المذنبین والضحا چہرے والا واللیل زلفا والا وکیل ہی یا رب دے ہوٹھا والا لا تحرک بھی دی زبان والا علم نشرا دے سینے والا مزمن تے مجسر دی چادر والا اس محمد پاک دا میں اس قوم نو امتی بنایا ہے جدے چلن تے پھرن تے سمن تے کھاون تے پیون دی میں قسمہ چاہیاں نے. اور نال اعلان کیتا ہے کہ جویں میں عظمت والا محمد توانو دتا ہے جے اگر اس عظمت والے محمد دے تسا مرد تے عورتاں پیچھے ٹر پئے تے میڈے کاغذاں وچ تسا بھی عظمت والے بن وجنے. آکھو سبحان اللہ. تیری تک بمڑا رام ہے نہ بمڑا. تو سب بڑے خوش بخت تے خوش نصیب ہو کہ آج خدا دے گھر دی چھت تلے بیٹھے رہے. تبلیغی جماعت دے ایک ہن بزرگ ہارون آباد دے آخ دن اس دو بندے مردے ویکھے نے ہسپتال وچ گئے تبلیغ واسطے. ایک بندے نو کلمہ پڑھیں دے اودی زبان تے چڑھدا نہیں ਇਵੇਂ ਯਾਰ ਉਹਦੀ ਜ਼ਬਾਨ ਤੋਂ ਗੰਦ ਨਿਕਲਦਾ ਹੈ ਬਕਵਾਸ ਨਿਕਲਦੇ ਨੇ ਗਾਲਾਂ ਨਿਕਲਦੀਆਂ ਨੇ
اس رنگ دے اندر وہ ختم ہو جاندہ ہے, اکھاں بند ہو جاندیاں نے, مر جاندہ ہے. ایک اور بندہ نال پہ ہے وہاں بزرگ, اس دی زبان تو نکلتا پہ یاسین والقرآن الحکیم انک لمن المرسلین علی صراط مستقیم تنزیل العزیز الرحیم. اے پڑھدا پہ ہے, پڑھدا پہ ہے, پڑھدا پہ ہے, پڑھدا پہ ہے, حتیٰ کہ جڑے ویلے پوری سورت یاسین پڑھ لئی اودی اکھاں بھی بند ہو گئیاں, اودی زبان بھی بند ہو گئی. اللہ, جنہاں دی زندگی بازارت گزرے, جنہاں دی زندگی میلے تے گزرے, کدے انہاں دی زبان تے آکھو قرآن آ سکدا نہیں. میں بازار وچ بہن دا منکر نہیں, اپنی دکان تے بہے دکان اونج کر جے میں محمد مصطفیٰ کرن دا طریقہ دسے, تو نال نال کاروبار بھی کردا رہے, کاروبار بھی کردا رہے تے اس نوں بھی یاد کردا رہے, جڑ ویلے اس دی طرف پروانہ آوے تے اس نوں یاد کردیا کردیا اس دی دربار دے اندر تو پہنچ جاوے. تے اللہ کریم فرما دینا جڑا بندہ میرے دروازے تے آ جائے ایا سمجھو میں رب دا مہمان بڑا. تساں ہن سارے رب دے مہمان ہو تے میں بھی رب دا مہمان ہوں. تے کدے تساں اپنے مہماناں نو اپنے دروازے تو جڑا پتا کہ کدے نہیں ایویں گل ہے کہ بولو نا دستر میڈا قانون یہ ہے کہ میں اپنے مہمان نو مغفرت والا کھانا کھوانا ہوں تے برکت والا کھانا کھوانا ہوں. اللہ کریم فرما دین اے میرے پاک پیغمبر محمد مصطفیٰ آکھو صلی اللہ ہو اچا آکھو صلی اللہ ہو تاں کہ کل کوئی اے جے کوئی سورے نہ پہ آکھے جن درود منکر بیٹھے سارے آکھو صلی اللہ ہو. 80 سال دا دے گناہ اللہ معاف کریں دے ایک واری صلی اللہ علیہ وسلم آکھنا سارے آکھو شب صلی اللہ ہو. اللہ کریم فرما دین اے میرے پاک پیغمبر میں تیرے صدقے اس امت نو جیڑی شے دتی ہے میں آلہ تے عرفہ دتی ہے آکھو سبحان اللہ. تے محمد پاک دے آون دے نال جس دن نو نسبت ہوئی, جس رات نو نسبت ہوئی, جس کپڑے نو نسبت ہوئی, جس چادر نو نسبت ہوئی, جس برتن نو نسبت ہوئی, جس دھرتی نو نسبت ہوئی, جس غار نو نسبت ہوئی, جس پہاڑ نو نسبت ہوئی, جس چمڑے والی جتی نو نسبت ہوئی, جس چادر نو نسبت ہوئی, حتیٰ کہ جس جانور نو نسبت ہوئی, حتیٰ کہ جس غار نو نسبت ہوئی, اللہ فرمانے نا سا اس نو بھی عظمتاں دے نال نواز چھوڑے ہے. اللہ کریم اپنے محبوب صلی اللہ علیہ وسلم نو ایک دن فرمایا ہے کہ اے میرے محبوب 11 مہینے گزر گئے نا, ایک مہینہ میں تینوں دیوان لگیا جس دا نا ہے ماہ رمضان. بولو ماہ اے آوے نا آوے کہ نہ آوے, آکھو شالہ نیت نیت پہ آوے. اللہ فرما دینا ہے میرے پیغمبر اے رمضان تے آدم علیہ الصلوۃ والسلام تو لا کے حضرت عیسیٰ پیغمبر تک آندہ رہا ویندہ رہا آندہ رہا ویندہ رہا آندہ رہا ویندہ رہا, لیکن ہن اسی تیرے صدقے اس نو ہن باغ لاون لگے ہاں, اسی اس نو ہن عظمت دیون لگے ہاں, اسی ہن اس نو شان دیون لگے ہاں, اسی ہن اس نو مقام دیون لگے ہاں. سارے آکھو سبحان اللہ. تے اللہ تعالی تانوں تے منو نصیب فرمائے
اللہ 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 کریم فرما دینے میرے پاک پیغمبر محمد الرسول اللہ. اے بھائی ہوں آواز میں ہلاون کی اجازت دے. بس ٹھیک ہے. اللہ دے پاک پیغمبر نو اللہ کریم فرما دین اے میرے پاک پیغمبر محمد الرسول اللہ اگے جڑا چن چڑیا او ہائی شابان دا او جڑا ہون اساں چن چاڑا لگے ہاں اے چن ہے رمضان دا. اللہ کریم فرما دینے میرے پاک پیغمبر محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم جڑے ویلے میں چن چاڑا لگیا تے میں جہنم دے سارے دروازے نو جندرے لوا چھوڑے نو تے بند کر چھوڑے نو. آکھو سبحان اللہ. خالی میں اللہ نے جندرے نہیں لوائے بلکہ میں تیری امت دے واسطے ہور آسانی پیدا فرمائی سرکش قسم دے شیطاناں نوں زنجیراں دے نال جکڑوا کے تے میں وچ جہنم دے سٹوا کے وال دروازے بند کرا چھوڑے جہنم دے دروازے بند ہو گئے تے جنت دے اٹھ دروازے میں کھول چھوڑے. ناکو سبحان اللہ. اٹھ دروازے بھی نال کھول چھوڑے تے ہر دروازے وچوں مڑی رحمت دیاں ہواواں دے پکھے جھلیندے پین تیری امت روزے داراں دے واسطے. نال اللہ کریم فرما دین ایک تا میں کم کیتا ہے اور دوجا اے میں کام کیتا ہے. اللہ کریم فرما دین کہ جیڑا بندہ اس مڈے آئے وے مہمان مڈے بھیجے وے رمضان دی قدر کرے گا اس دی قدر میں آپ عرشِ مولیٰ تے کرے ساں. اللہ دے پاک پیغمبر محمد الرسول اللہ نو اللہ کریم فرما دین اے میرے پاک پیغمبر جڑے ویلے میں چن چاڑیا اے تے روزے داراں جڑے ویلے روزے رکھیں جنہاں میں اللہ کریم دے عرش دے پایا نو تھامیا ہویا اے انہاں نو میں آکھیا اے ہن مڈے وظیفے پڑھن دی ضرورت کوئی نہیں ہن امت محمد دے روزے داراں دے واسطے اکو وظیفہ پڑھو صبح بھی پڑھو دن بھی پڑھو شام بھی پڑھو رات بھی پڑھو سحری بھی پڑھو ہر پاسے پھیل کے پڑھو. اللہ دے پاک پیغمبر نو اللہ کریم فرما دین جنہاں مڈے عرش دے پایا نو تھامے ہویا ہے وہ ہاتھ اٹھا کے آ دین اللہ وہ مغفر لامت محمد. اللہ سایا سی تیرے کولو اور کوئی شے نہ منگ دے ایک دعا تیرے دربار وچ منگ دے ہاں کہ تو امت محمد جڑے روزے رکھے ہوئے انہاں دے سارے گناہ معاف کر اپنی رحمت دے نال جنہاں گناہ بخشاونے سارے کو سبحان اللہ. اللہ کریم فرما دینے میرے پاک پیغمبر محمد الرسول اللہ اے تا فرشتیاں دی میں تنو گل سنائیے حتیٰ کہ آ میں تنو پرندیاں دیاں بولیاں سناواں جڑے پرندیاں دیاں بولیاں اللہ کریم نے سنائیاں پرندے بھی بول بول کے آ دین اللہ اکو دعا اے ساڈی اللہ محمد پاک دے امت دے روزے داراں دے گناہ معاف کر چھوڑ. اللہ دے پاک
پاک پیغمبر فرما دین وا سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ کہ میری امت تے اللہ پاک نے ایڈا وڈا احسان فرمایا ہے کہ ایک تے ایدے واسطے رحمت فرشتے وی مغفرت دی دعا پے منگ دے نے پرندے وی دعا پے منگ دے نے اللہ دے پاک پیغمبر نو اللہ کریم فرما دین ایتھے گل مکی نہیں میرے پاک پیغمبر اپنی امت نو اے گل دسا چھوڑ آ میں تینوں دریاواں دیاں مچھلیاں دیاں گلاں وی سنا دیواں آکھو سبحان اللہ او کھوڑی دے رمن والیا اللہ تینوں جنت اکھوڑ کھوایا سبحان اللہ محبت نال آکھو سبحان اللہ اللہ دے پاک پیغمبر اللہ کریم فرما دین اے میرے پاک پیغمبر آ میں تینوں دریاواں دیاں مچھیاں دیاں گلاں سناواں میرے پیغمبر جڑ ویلے مچھیاں دیاں گلاں سنیاں مچھیاں وی تیرے واسطے دعاواں پیاں منگدیاں مچھیاں وی میرے واسطے دعاواں پیاں منگدیاں روزے رکھن والے آ سحری نوں جاگن والے آ روزے بند کرن والے آ افطاریاں کرن کراون والے آ حافظ صاحب دے پیچھے رب دا سنن والے او مچھلیاں وی دریاواں دے اندر پئی آخدیاں اللہ مغفر لے امت محمد اساں دریا دے اندر دعا منگدیاں کہ محمد دی امت دے روزے داراں دے گناہ معاف کر چھوڑ ایمان تازہ ہو رہا یا نہیں ہو رہا بولو ہو رہا نہ تھوڑا ایمان تازہ کے کائنا دعا منگو شالا ایمان بھی تازہ ہوئے تے شالا رمضان بھی آمدے سارے آمین آکھو اللہ نو اللہ دے پاک پیغمبر اللہ پاک اپنے پاک پیغمبر نو فرما دے نے میرے پاک پیغمبر محمد الرسول اللہ آج میں تینوں ایک اور بھی گل دساں غیر رمضان دے اندر تیرا امتی نفل پڑھدا ہاں سنتا پڑھدا ہاں فرض پڑھدا ہاں میں اضافہ پیا کریندا میں سیل دا بازار لا چھوڑیا سبحان اللہ میں سیل لاون لگیا کوئی اکھوڑی دا تاجر آکھے آ اکھوڑی دے رمن والیا عیداں دی پیا فروٹ دی سیل لگی پیا دودھ دی سیل لگی پیا کپڑیاں دی سیل لگی پیا میاں جتیاں دی سیل لگی پیا رب کائنات دی طرفوں آواز آندی اے اے میرے پاک پیغمبر جڑے ویلے روزیاں دا میں چن چڑھیندا تے میں وی اٹھ دروازے کھول کے تے سیل لا چھڑے نہ ہونا اے میرے رب تیرے دروازے تے میں آواں تا کتنی پیسے گھن کے آواں کتنی دولت گھن کے آواں اللہ کریم فرما دین دولت آنے دی ضرورت کوئی نہیں خالی مٹی دا لوٹا پانی دا بھر کے استنجا کر کے وضو کر کے میرے دروازے تے آونا تیڈا کام ہے تے مفت سودے دی جھولی بھر دیونا محمد خدا دا کام ہے ایک دفعہ محبت نہ رکھو سبحان اللہ اللہ کریم آکے سیل لا دیتی اے بوٹے علی برادری آکھ دے بوٹا لاونا ہے کی لاونا ہے بوٹا لاونا ہے تے سوائی علی برادری آکھ دی اساں سونا بھی کوئی نہیں رو دے اندر تے اکھوڑی علی برادری آکھ دی اللہ کہ ہو جائی سیل لا دیتی آئی اللہ کریم فرما دین رمضان دے میں ترے دہاکے بنائے تروں وچ سیل لا دیتی پہلے دہاکے دے اندر رحمت دی سیل دوجے دے اندر مغفرت دی سیل اور تریے دے اندر جہنم تو رہائی دی سیل ایک تو اے ترے قسم دے سودے میں لا دینا ہونا کو سبحان اللہ برکت دا مغفرت دا
ਤੇ ਨਾਲ ਰਹਿਮਤ ਦਾ ਅੱਲਾ ਕਰੀਮ ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ ਇਹ ਤਰੇ ਸੌਦਿਆਂ ਦੀ ਮੈਂ ਸੇਲ ਲਾ ਛੁੜੇ ਨਾ ਹੋਣਾ ਰੋਜ਼ੇਦਾਰ ਮਰਦ ਰੋਜ਼ੇਦਾਰ ਔਰਤਾਂ ਜਿਹੜੀਆਂ ਨੇ ਜਿਹੜੇ ਵੇਲੇ ਸੁਨਤਾਂ ਪੜਾ ਲੱਗਦੀਆਂ ਨੇ ਤੇ ਮੈਂ ਫਰਿਸ਼ਤਿਆਂ ਨੂੰ ਆਖਦਾ ਉਹ ਫਰਿਸ਼ਤਿਓ ਪੜਦੀ ਤੇ ਸੁਨਤਾਂ ਪਈਏ ਪੜਦਾ ਤੇ ਸੁਨਤਾਂ ਪਿਆਏ ਪੜਦਾ ਤੇ ਨਫਲ ਪਿਆਏ ਤੇ ਸਵਾਬ ਫਰਜ਼ਾਂ ਦਾ ਲਿਖ ਛੋੜੋ ਅੱਲਾ ਕਰੀਮਾ ਪੜਦਾ ਜੇ ਸੁਨਤਾਂ ਪਿਆਏ ਗੈਰੇ ਰਮਜ਼ਾਨ ਦੇ ਅੰਦਰ ਸੁਨਤਾਂ ਦਾ ਸਵਾਬ ਵੱਖਰਾ ਹੁੰਦਾ ਹਾ ਨਫਲਾਂ ਦਾ ਸਵਾਬ ਵੱਖਰਾ ਹੁੰਦਾ ਹਾ ਫਰਜ਼ਾਂ ਦਾ ਸਵਾਬ ਵੱਖਰਾ ਹੁੰਦਾ ਹਾ ਰੱਬੇ ਕਾਇਨਾਤ ਦੀ ਤਰਫੋਂ ਆਵਾਜ਼ ਆਉਂਦੀ ਏ ਰੋਜ਼ਿਆਂ ਦਾ ਚੰਨ ਜੇ ਚੜ ਪਿਆ ਏ ਅਸਾਂ ਸੇਲ ਲਾ ਦਿੱਤੀ ਏ ਇਸ ਵਾਸਤੇ ਸੁਨਤਾਂ ਤੇ ਨਫਲਾਂ ਦਾ ਸਵਾਬ ਫਰਜ਼ਾਂ ਦੇ ਬਰਾਬਰ ਦੇਵਣਾ ਏ ਫਜਰ ਦੇ ਦੋ ਫਰਜ਼ ਅਦਾ ਪਿਆ ਕਰਦਾ ਏ ਅੱਲਾ ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ 70 ਫਰਜ਼ਾਂ ਦਾ ਸਵਾਬ ਲਿਖ ਇਹਦੇ ਸਵਾਬ ਵਾਲੇ ਖਾਨੇ ਦੇ ਅੰਦਰ ਰਮਜ਼ਾਨ ਦਾ ਇੱਕ ਜੁਮਾ ਪੜਦਾ ਪਿਆ ਏ ਅੱਲਾ ਕਰੀ ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ ਨਾ 70 ਗੈਰੇ ਰਮਜ਼ਾਨ ਦੇ ਜੁਮਿਆਂ ਦਾ ਸਵਾਬ ਲਿਖ ਛੋੜ ਵਾਦ ਅੱਲਾ ਕਰੀ ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ ਇਹ ਮੇਰੇ ਪਾਕ ਪੈਗੰਬਰ ਮੁਹੰਮਦ ਰਸੂਲੁਲਾਹ ਅਸੋ ਮੋਲੀ ਵਾਨਾ ਅਜਜ਼ੀ ਬੀ ਰੋਜ਼ਾ ਮੇਰੇ ਵਾਸਤੇ ਤੇ ਰੋਜ਼ੇ ਦਾ ਅਜਰ ਵੀ ਮੈਂ ਆਪ ਦੇਵਣਾ ਏ ਤੇ ਇੱਕ ਹੱਥ ਦੇ ਨਾਲ ਨਹੀਂ ਦੇਵਣਾ ਬਲਕਿ ਆਪਣੇ ਰਹਿਮਤ ਵਾਲੇ ਦੋਵੇਂ ਹੱਥਾਂ ਦੇ ਨਾਲ ਅਜਰ ਦੇਵਣਾ ਏ ਅੱਲਾ ਕਰੀਮ ਫਰਮਾਉਂਦੇ ਆ ਮੈਂ ਤੁਹਾਡਾ ਕਿਤਨਾ ਸ਼ਾਨ ਬਣਾਇਆ